وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار. وقال الله تبارك وتعالى: رضي الله عنهم ورضوا عنه، أولئك حزب الله. ألا إن حزب الله هم المفلحون. یا الٰہی، جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ اللہ نے زینت بخشی ہے، اللہ نے زینت بخشی ہے آسمان کو روشن تاروں سے، اسلام نے رونق پائی ہے محبوب خدا کے یاروں سے۔ ہوتے ہو خفا کیوں، پوچھو ذرا اغیاروں سے، تعریف صحابہ ثابت ہے قرآن کے تیسوں پاروں سے۔ ابوبکر و عمر ہیں قلب و جگر، ابوبکر و عمر ہیں قلب و جگر، عثمان و علی ہیں سمع و بصر۔ محبوب کے ہیں منظور نظر، ہو کیوں نہ محبت چاروں سے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگو، بھائیو، عزیز، قابل قدر نوجوان ساتھیو، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، اسلامی روحانی ماؤں، بہنوں اور معززات اسلامی بیٹیوں، شہر پتوکی اور مختلف علاقیاں چوں تشریف لانے والے معزز مہمان، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ عالیہ اندر دعا ہے، التجا ہے، اللہ تعالیٰ ساڈی سب دی حاضری نوں اپنی بارگاہ جلیلہ اندر قبول فرمائے اور بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ تمام قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، بادشاہی، شہنشاہی اللہ تعالیٰ دی ذات اقدس دے واسطے ہے، جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نوں کھلان والا، سب نوں پلان والا، سب دی بگڑی بنان والا، ساری کائنات دا نظام چلان والا۔ لاکھوں کروڑوں بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، پیغمبر آخر الزماں، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ حضرات، ماہ ذوالحج دا آخر ہے، محرم الحرام دی آمد آمد ہے۔ یکم محرم الحرام نوں دنیا کائنات توں اک شخصیت گئی ہے، جیہدے تے اسلام دی تاریخ نوں بڑا فخر تے بڑا ناز ہے۔ او شخصیت بڑی عظمت والی، بڑی شان والی، جنہاں نوں اللہ نے سیرت وی اعلیٰ عطا فرمائی، جرأت وی اعلیٰ عطا فرمائی، ایمان وی اعلیٰ عطا فرمایا۔ حضرات، جیہڑی چیز انسان دے دل نوں پیاری لگے، بندہ رب کولوں او منگ منگ کے لیندا ہے۔ اج جس شخصیت دا تعارف کرانا ہے، جس ہستی دا تذکرہ کرنا ہے، او ہستی اتنی عظیم ہے، او شخصیت اتنی اعلیٰ ہے کہ اللہ نے، نبی پاک نے اللہ توں منگ منگ کے لیا۔ جنہاں نوں محبت دی زبان اندر، پیار دی زبان اندر، عقیدت دی زبان اندر، الفت دی زبان اندر، چاہت دی زبان اندر سیدنا عمر فاروق کہندے نیں، رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، کنیت ابو حفص ہے، لقب فاروق ہے۔ فاروق دا معنی حق اور باطل اندر فرق کرنے والا۔ جیہدیاں اداواں اللہ نوں اتنیاں پسند آئیاں، جیہدے رویے اللہ نوں اتنے پسند آئے کہ زمین تے میرے محبوب نوں مشورہ دیندے، اللہ قرآن بنا کے نازل کر دیندے۔ حضرات، جدوں کفر اندر سن، نبی پاک دے خلاف پلاننگ تے منصوبے بنانے، جدوں اللہ نے دل روشن کیتا، ایمان عطا فرمایا، اللہ نے اسلام دی دولت نال مالا مال کیتا، پھر اتنی اسلام دی خدمت کیتی، اتنی مصطفیٰ کریم علیہ السلام دی خدمت کیتی، ساڈی پنجابی چ زبان چ کہندے نیں کسراں کڈھ دتیاں، لیٹاں کڈھ دتیاں۔ پھر میرے رب نے وی قدر کیتی عمر دی، میرے رسول نے وی قدر کیتی میرے عمر دی۔ جاہلیت دا زمانہ ہے۔ فرماندے نیں، اک جگہ تے میں رات لیٹیا اور او ساڈے خاندان دا بت خانہ سی۔ اک بندہ آیا، اوہنے اک بچھڑا ذبح کر کے اوہدا خون نا بت اتے سٹیا۔ اک گل یاد رکھنا، بت کی ہوندا ہے؟ کیا ایویں ہی اوتھوں لیا کے کوئی پتھر دا ڈھیلا گھڑ کے بت بنا دیندے سن؟ نہیں۔ پرانے دور دے گزرے ہوئے بزرگاں دیاں شکلاں، انہاں دے نام تے، جویں نوح علیہ السلام دے زمانے چ کچھ نیک لوگ ہوندے سن، ود، سواع، یعوث، یغوث، نسر، او دنیا توں ٹر گئے۔ انہاں دے چاہن والے عقیدت منداں نے انہاں دیاں شکلاں تے انہاں دے ناماں تے مجسمے بنائے۔ حضرات، ایویں مکے والیاں بھی پرانے زمانے دے گزرے نیک صالحین، انہاں دیاں شکلاں تے انہاں دے ناماں تے مجسمے بنا کے رکھے۔ یاد جے؟ لات، منات، عزیٰ، ہبل، ایہہ مکے دے بت سن۔ لات، لات کینوں کہندے نیں؟ لات دا معنی ہے ستو بھگونے والا۔ ایہدا کم کی سی؟ کیونکہ حج تے شروع توں چلدا آ رہیا ہے نا، ایہہ جیہڑا لات سی نا، لات، ایہہ ستو حاجیاں نوں پلاندا سی۔ لوک تے پھوکا پانی پیان واسطے تیار نہیں، ایہہ ستو پیاندا سی۔ ایہدا نام لات رکھیا گیا، لات۔ ساڈی پنجابی چ زبان چ کہندے نیں بابا ستواں والا، تے ملنگاں دی زبان چ کہندے نیں ستواں والی سرکار، ستواں والی عربی چ لات، لات، منات، عزیٰ، ہبل۔ عمر فاروق فرماندے نیں کہ اوہ بندہ آیا، اوہنے بچھڑا ذبح کیتا، خون بت اتے پایا، بت وچوں آواز آئی، چیخ دی آواز آئی، بلند آواز آئی، اوئے عقل دیو دشمنو، میرے کولوں مراداں منگدے او، میں کی دے سکنا؟ او جھلیو، اوہدے کولوں منگو جیہڑا کل کائنات نوں دین والا اے۔ عمر کہندے، بس میرے دل وچ لا الہ دی قدر اس دن توں چمک پئی۔ بس میں سوچدا پھرنا، لا الہ الا اللہ کیا مطلب ہے، کون سمجھائے گا؟ وقت آیا، ایویں گزر رہیا ساں، نبی پاک صلی اللہ علیہ وسلم قرآن پڑھ رہے نیں، میں سنیا، میں کھڑا ہو گیا، محمد عربی دا قرآن سنیا۔ آپ نے فرمایا، تنزیل، ہاں، آپ نے قرآن پڑھیا اے، میرے دل اندر خیال آیا، ایہہ کسے شاعر دا کلام لگدا اے، شاعرانہ کلام، قافیے نال قافیہ ملا رہیا اے، ایتاں نال ایتاں ملاندا جا رہیا اے، لگدا اے کوئی شاعر بندہ اے، محمد نے شاعری سکھ لئی اے صلی اللہ علیہ وسلم، ایہہ کوئی شاعرانہ کلام۔ نبی پاک نے سورۃ حاقہ دی ایت پڑھی، وما ھو بقول شاعر، ایہہ شاعر دا کلام نہیں۔ اللہ اللہ اللہ، نبی پاک بلند آواز نال قرآن پڑھ رہے نیں۔ جدوں ایت پڑھی نا، نبی پاک نے ایت پڑھی، وما ھو بقول شاعر، ایہہ شاعر دا کلام نہیں۔ میں سوچیا محمد تے کاہن ہو گیا اے، نجومی ہو گیا اے، میرے دل دی گل سمجھ گیا اے۔ میرے دل اندر خیال آیا کہ شاعر دا کلام اے، ایہنے نال ہی ایت پڑھ دتی اے، ایہہ شاعرانہ کلام نہیں، ایہہ پھر کاہن دا کلام ہوئے گا، نجومی دا کلام ہوئے گا۔ نبی پاک نے ایت پڑھی، ولا ھو بقول کاہن قلیلا ما تذکرون۔ ایہدا معنی کاہن دا کلام نہیں، نجومی دا کلام نہیں۔ اللہ اللہ اللہ۔ عمر کہندے میں سوچی پے گیا، پھر کلام کیسا اے؟ شاعر دا کلام وی نہیں، کاہن دا کلام وی نہیں، پھر کلام کیسا اے؟ آمنہ دے لال نے اگلی ایت پڑھی نا، تنزیل من رب العالمین۔ ایہہ رب العالمین دا نازل کردہ کلام اے، رب العالمین دا اتاریا کلام، کسے بندے دا کلام نہیں، کسے شاعر دا کلام نہیں، کسے کاہن دا کلام نہیں، ایہہ عرش والی ذات دا کلام اے، رب ذوالجلال دا کلام۔ اللہ اللہ۔ عمر فرماندے نیں، میرے دل اندر قدراں ہور بیٹھ گئیاں، میں سمجھ گیا کہ محمد سچی ذات۔ اللہ اللہ اللہ۔ آؤ مسلمانو، توجہ فرماؤ، اللہ پاک نے میرا دل دین ول موڑیا اے، میرا دل مصطفیٰ ول موڑ چھڑیا۔ اللہ اکبر کبیرا۔ کئی اک انداز نیں، اک روایت، تاریخی روایت ایہہ وی ملدی اے اور بعض مؤرخین نے وی لکھیا اے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم، آپ صلی اللہ علیہ وسلم دی شہادت دا منصوبہ لے کے نکلے نیں۔ ہاں، جناب عمر فاروق آپ دی شہادت دا منصوبہ لے کے نکلے نیں۔ رستے اندر پتہ چلیا، بھین نے تے کلمہ پڑھ لیا، بہنوئی نے کلمہ پڑھ لیا۔ سیدھے گھر پہنچے نا، اللہ اللہ اللہ، جدوں قرآن سنیا تے جا کے تشدد کیتا اے۔ تشدد دے باوجود وی بھین نہیں ڈولی۔ اللہ اللہ۔ سوچی پے گئے، ایہہ تے میرا اک دبکا نہیں سی سہندی، ہن کیہڑا رنگ چڑھ گیا اے؟ ہن میری تلوار دیاں ماراں کھان واسطے وی تیار، ہر میرا ظلم سہن واسطے تیار، ہر میرا تشدد سہن واسطے تیار۔ اوہ کیہڑا رنگ محمد نے چڑھا دتا اے؟ اوہ کیہڑا رنگ دین دا چڑھ گیا اے؟ اللہ اللہ اللہ۔ آخرکار لوگو، میں سوچی پے گیا، کی معاملہ اے؟ بھین مینوں محمد کول لے گئی صلی اللہ علیہ وسلم۔ امیر حمزہ نے نواں نواں کلمہ پڑھیا سی، ویکھیا عمر آ رہیا اے۔ اللہ اللہ اللہ۔ یا رسول اللہ، عمر آ رہیا۔ صحابہ حیران ہو گئے، عمر آ رہیا اے۔ ایہہ اوہی بندہ اے جیہڑا محمد دے خلاف آوازاں کسدا اے۔ لگدا اے ایہدا منصوبہ کوئی خطرناک ہو سکدا اے۔ آپ نے نگاہ نبوت نال ویکھیا، آپ نے فرمایا، گھبراؤ نہیں، گھبراؤ نہیں، آپ نہیں آ رہیا، آسمان والے دا بھیجیا آ رہیا اے۔ آپ نہیں آ رہیا، بلایا آ رہیا اے۔ اللہ اللہ اللہ، توجہ فرمانا، ذرا توجہ فرمانا۔ آیا ہے تو آنے دو۔ واہ عمر، تیری عظمت توں قربان جاواں۔ آیا ہے تو آنے دو، بچھا دو پلکیں راہوں پر، آیا ہے تو آنے دو، بچھا دو پلکیں راہوں پر۔ یہ پہلا سا نہیں لگتا، کرو نا شک نگاہوں پر۔ یہ آیا ہے نہ جانے کو، یہ آیا ہے نہ جانے کو، اللہ کا انتخاب آیا، اللہ کا انتخاب آیا۔ تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ اللہ سے میں نے مانگا تھا، دعاؤں کا جواب آیا، دعاؤں کا جواب آیا۔ اللہ اللہ اللہ، عمر کیویں آیا ایں؟ کیویں تیرا دل پلٹ گیا؟ یار، توں تے میرے خلاف منصوبے بنانا سیں۔ او کی ملدا ای میں محمد دیاں مخالفتاں کر کے؟ کی ملدا ای نبی پاک دی مخالفت کر کے؟ تینوں کی ملدا ای محمد دیاں مخالفتاں کر کے؟ کہندا، سوہنیا، مخالفت دے ویلے گزر گئے۔ اللہ اللہ اللہ، جدوں نہیں سی پتہ میں جناب دی مخالفت کردا رہیا، جدوں نہیں سی پتہ میں جناب دے خلاف بولدا رہیا، جدوں نہیں سی پتہ میں جناب دے خلاف منصوبے بناندا رہیا۔ اللہ اللہ اللہ، محبوب نے پچھیا ہوئے گا، واہ طاہر، اللہ پاک تیرے تے رحمتاں فرمائے۔ علماء دیوبند اک شاعر بڑا پیارا کلام لکھیا اوہنے، اللہ اوہدی عمر دراز کرے۔ توجہ فرمانا ذرا، توجہ فرمانا ذرا۔ طاہر کی کہندا اے، توجہ فرماؤ۔ تخیلات دی دنیا، تصورات دا ماحول اے نا۔ وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے؟ اللہ اللہ اللہ، وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے؟ اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے؟ سنی میں نے، عمر بولیا اے، سنی میں نے بہن سے جو لے کر تو کتاب آیا، جو لے کر تو کتاب آیا۔ تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ اللہ اللہ اللہ، نماز دا وقت ہویا اے نا، بلال حبشی دیاں ڈیوٹیاں لگیاں، سنگی جمع کرو، ساتھی ملاؤ، اللہ دی بندگی کریے۔ آقا جی، کتھے نماز پڑھنی اے؟ فرمایا، سوہنیا، ایتھے جتھے بیٹھے ایتھے ہی پڑھ لواں گے۔ آپ عرض کیتا، سوہنیا، بیت اللہ اندر مکے دے ظالم ظلم کردے نیں، کفار مکہ تشدد کردے نیں۔ اللہ اللہ اللہ، عمر دا خون کھول اٹھیا اے۔ عرض کیتی، سوہنیا، پھر عمر دے کلمہ پڑھن دا کی فائدہ اے؟ نہ نہ، اج سچے رب دی بندگی کراں گے تے بیت اللہ دے صحن چ کراں گے۔ اج خانہ کعبے دے صحن اندر اللہ دی بندگی کیتی جائے گی۔ آئے جنھے بچے یتیم کرانے، آئے جنھے بیوی بیوہ کرانی اے۔ اللہ اللہ سوہنیا، سچے رب دی بندگی کھلے عام بیت اللہ دے صحن اندر کیتی جائے گی۔ اللہ اللہ اللہ، کی عرضاں کردے ہون گے؟ تصورات دا ماحول بناؤ، تخیلات دا ماحول بناؤ۔ میرے ایمان لانے سے کیوں چھپ چھپ کر عبادت ہو، پڑھیں گے آج کعبے میں، پڑھیں گے آج کعبے میں، آئے روکے جس کی طاقت ہو، اڑا دوں گا، اڑا دوں گا میں سر اس کا، کفر کا جو نواب آیا، کفر کا جو نواب آیا۔ اللہ اللہ اللہ، تمہیں یارو مبارک ہو، عمر ابن خطاب آیا، عمر ابن خطاب آیا۔ جناب عبداللہ بن مسعود فرماندے، انج اسی نبی پاک عمر دے آن توں پہلے اپنے آپ نوں کمزور سمجھیا کردے ساں، عمر دے آن نال ساڈے حوصلے بلند ہو۔ ہو گئے۔ اللہ اللہ اللہ، عمر دی ذات او ذات اے، عمر دی شخصیت او شخصیت اے۔ اللہ اللہ اللہ، واہ عمر، تیری عظمت نوں سلام آکھاں، تیرے آن تے میرے نبی نوں اینی خوشی ہوئی، میرے نبی نے تکبیر دا نعرہ بلند کیتا۔ عمر دے آن تے میرے نبی نوں اتنا حوصلہ ملیا، عمر دے آن تے میرے نبی دا دل اینا راضی ہویا، عمر دے آن تے میرے محبوب دا دل اینا خوش ہے۔ آپ نے اللہ اکبر بلند فرمایا، اللہ اکبر بلند فرمایا، اللہ اکبر کبیرا۔ کون آیا ہے؟ او دساں کون آیا ہے؟ شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دی۔ اللہ اللہ اللہ، شجاعوں کا شجاع آیا، شجاعت نے سلامی دی، فحاشی پر زوال آیا، فحاشی پر زوال آیا، شرافت نے سلامی دی، شرافت نے سلامی دی۔ جبر ٹوٹا، مٹی ظلمت، عدل کا آفتاب آیا، عدل کا آفتاب آیا۔ اللہ اللہ اللہ۔ حضرات، انج لگدا ہے عمر دے آیاں اسلام دی عمر ودھ گئی، عمر دے آیاں اسلام کھل کے باہر آ گیا ہے، عمر دے آیاں صحابہ دے حوصلے بلند ہو گئے، عمر دے آیاں ولولے بلند ہو گئے، عمر دے آیاں توحید دا پرچم بلند ہو گیا۔ اللہ اللہ اللہ، سنگی مل گئے، ساتھی مل گئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عمر دے آن نال میرے نبی دا دل خوش ہو گیا ہے۔ عمر دے آن نال میرے نبی دے دل دیاں مراداں پوریاں ہوئیاں۔ اللہ اللہ اللہ۔ سارے صحابہ نبی دے مرید بن کے آئے۔ عمر مرید وی بن کے آیا تے مراد وی بن کے آیا۔ سارے مرید بن کے آئے، عمر مرید وی بن کے آیا، نبی دیاں دعاواں دی مراد وی بن کے آیا۔ عمر مرید وی بن کے آیا، نبی دیاں دعاواں دی مراد وی بن کے آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کون عمر؟ میں صدقے جاواں، قربان جاواں۔ اللہ نے قدر کیتی عمر دے ایمان دی، اللہ نے قدر کیتی، رسول نے قدر کیتی۔ اک دن نبی پاک دے ہتھاں وچ ہتھ نیں، بیت اللہ شریف دا طواف کر رہے نیں۔ اللہ جی، اج جتنے بھی آئے نیں، اللہ جمعہ پڑھن واسطے آئے، مرکزی مسجد اندر آئے، اللہ انہاں ساریاں نوں بیت اللہ دا طواف نصیب کر دے۔ کہہ دیو آمین۔ میرا اک یار 35 سالاں بعد ملیا، عطاء اللہ، رانا عطاء اللہ نور شاہ، تبلیغی جماعت نال آئے نیں۔ اللہ پاک میرے ویر دی زندگی چ برکت فرمائے۔ اللہ اللہ، توجہ فرمانا، توجہ فرمانا۔ اللہ تہانوں ساریاں نوں مکے بلائے، مدینے بلائے، بار بار بلائے۔ بیت اللہ دا طواف ہو رہیا ہے۔ طواف کردیاں کردیاں بیت اللہ دا دروازہ گزرے، سامنے اک تھڑا اے، اتے پتھر پیا اے، دو قدماں دے نشان بنے۔ اللہ اللہ اللہ، ایہہ جیہڑا جنگلا بنیا تے بعد اندر بنیا اے نا، اودوں بالکل پتھر خالی انج تھڑے تے پیا ہوندا سی۔ اللہ اللہ، دو قدماں دے نشان، ایہہ قدم کیہدے، ایہہ کیہدے قدماں دے نشان نیں؟ بابا جی ابراہیم علیہ السلام دے قدماں دے نشان، جیہدے اتے کھڑے ہو کے بیت اللہ تعمیر کیتا۔ عمر نے پچھیا، یا رسول اللہ، ایہہ کیہڑی جگہ اے؟ آہ کیہڑا پتھر اے؟ آہ کیہدے قدماں دے نشان؟ آپ نے فرمایا، میرے بابا جان ابراہیم علیہ السلام دے قدماں دے نشان، ایہدے اتے کھڑے ہو کے میرے بابا جان نے بیت اللہ تعمیر کیتا۔ اللہ اللہ اللہ، عمر کہندے، أفلا نتخذه مصلى۔ میرے عمر نے ادب نال عرض کیتا، سوہنیا، اجازت ہووے ایتھے دو رکعت نماز ہی پڑھ لئیے، اینوں مصلیٰ بنا لئیے، ایتھے دو رکعت نفل پڑھ لئیے۔ اللہ اکبر کبیرا۔ عمر نے خواہش کیتی اے، میرے اللہ نے عمر دی قدر کیتی۔ آسمان توں قرآن آ گیا، نبی دے سینے تے قرآن آ گیا، مالک دا پیغام آ گیا۔ اللہ اللہ اللہ، اے میرے کملی والیا، اے والضحیٰ دے چہرے والیا، اے واللیل دیاں زلفاں والیا، ما زاغ دے کاجل والیا، یاسین و طٰہٰ دے تاج والیا، سدرۃ المنتہیٰ دے معراج والیا، جے تیرا عمر چاہندا اے مقام ابراہیم تے دو نفل ادا کر لواں، سوہنیا، میں قیامت تک اعلان کرنا، میں قیامت تک اعلان کرنا، واتخذوا من مقام إبراهيم مصلى۔ ہن حاجیو، حاجیو، آن والیو، طواف کرن والیو، عمرے کرن والیو، حج کرنے والو، جیہڑا وی آ کے بیت اللہ دا طواف کرے، اوہدا طواف ایتھے مکمل ہوئے گا مقام ابراہیم دیاں رکعتاں تے۔ میرا عمر چاہندا اے تے رب وی چاہندا اے، ایتھے دو رکعتاں ادا کیتیاں جان، ایتھے نفل ادا کیتے جان۔ اللہ اللہ اللہ۔ مسلمانو، اللہ پاک کولوں بار بار دعا کریا کرو، اللہ تیرے خزانے اندر کمی۔ او یار، بڑیاں دعاواں کردے او، اوہناں دعاواں چ اک ایہہ وی دعا کریا کرو، مولا مکہ دکھا۔ کرو گے دعا؟ أرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم۔ أرنا مناسكنا۔ او یار، دو نفل ادا کر، میری بہناں، دو نفل ادا کر۔ جدوں التحیات پوری کر لویں، دعاواں پڑھ لویں، فیر سلام پھیرن توں پہلے پڑھ لیا کر، أرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم۔ بیت اللہ دا اللہ نے، ہاں، اللہ پاک نے فرمایا، مقام ابراہیم تے نفل پڑھیا کرو۔ اللہ پاک نے عمر دی قدر کیتی اے، عمر دی رائے دا قرآن بنایا۔ میری امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مخدومہ کائنات عائشہ، پوری کائنات دے مومناں دی، بولو۔ اگر کوئی کہوے میں عائشہ نوں ماں نہیں مندا، اوہ سچ کہندا اے، کیونکہ عائشہ اوہدی ماں ہے ای نہیں اے، عائشہ تے مومناں دی ماں اے۔ اور جیہڑا کہندا اے میں عائشہ نوں ماں نہیں مندا، میں عمر دی بیٹی حفصہ نوں ماں نہیں مندا، میں امیر معاویہ رضی اللہ دی بھین ام حبیبہ نبی دی بیوی نوں ماں نہیں مندا، نہ منے، ایہناں دی ماواں ہے وی نہیں، ایہہ تے مومناں دیاں ماواں نیں۔ کنہاں دیاں ماواں نیں؟ عائشہ، حفصہ، میمونہ، جویریہ، ام حبیبہ، بی بی خدیجۃ الکبریٰ، سیدہ سودہ، بی بی زینب، مومنہ، ایہہ مومناں دیاں ماواں نیں۔ جیہڑا مومن اے، نبی دیاں بیویاں دیاں ماواں نیں۔ نبی دیاں بیویاں دیاں۔ جیہڑا نبی دیاں بیویاں نوں ماں نہیں مندا، اپنا نام مومناں the list وچوں باہر سمجھ لوے۔ سورہ احزاب، النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم۔ مومنو، نبی کی بیویاں تمہاری مائیں ہیں۔ نبی کی بیویاں مومنوں کی مائیں۔ ماں دا حیا کریا کر، ماں دا قدر کریا کر۔ اور یار، جیہڑا دنیا دی ماں دا بے ادب اے، لوک کہندے کمینہ اے۔ جیہڑا دنیا دی ماں دا بے ادب اے، لوک کہندے چول انسان اے۔ جیہڑا دنیا دی ماں دا منکر اے، ادب نہیں کردا، آکھے نہیں لگدا، احترام نہیں کردا، اللہ سارے پتراں نوں ماواں دا ادب نصیب کر، باپ دا ادب نصیب کر۔ اور جیہڑا دنیا دی ماں دا ادب تے احترام نہیں کردا، لوک کہندے بڑا کمینہ بندہ اے۔ تے جیہڑا ساری کائنات دیاں مومناں دی ماں دا ادب نہیں کردا، اوہ مہذب انسان اے؟ سنو، سنو، نبی دی نسبت کوئی معمولی نہیں اے۔ جیہڑا جڑ گیا، شان والا بن گیا، جیہڑا جڑ گیا، شان والا بن گیا۔ آئیے توجہ کیجیے، امی عائشہ دی بات کر رہیا ساں۔ ماں جی فرماندیاں نیں، میں حیران ہاں، قرآن اتردا میرے گھر اندر، مگر رائے عمر دی ہویا کردی۔ اتردا میرے حجرے تے، رائے عمر دی۔ اللہ اللہ اللہ۔ نبی پاک کول اک دن بیٹھے نیں، آپ دیاں بیویاں چ اک بیوی جا رہی اے، ایدھر یہودی بندے کھڑے نیں۔ جناب عمر نے ویکھیا، ساڈی روحانی ماں، ساڈی روحانی ماں جا رہی اے، یہودی کھڑے نیں۔ عرض کیتی، سوہنیا، اللہ کولوں دعا کرو، اللہ مومنہ ماواں بیبیاں دے واسطے پردے دا حکم نازل کر دیوے۔ ویکھو، ساڈیاں ماواں نوں یہودی ویکھن چنگی گل نہیں۔ مالک دا قرآن آ گیا، اللہ دا قرآن آ گیا۔ يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ اللہ اللہ اللہ، اے میرے پاک نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے میرے سوہنے نبی، قل لأزواجك، اپنیاں بیویاں نوں کہہ دے، وبناتك، وبناتك، اپنی بیٹیوں سے۔ قرآن، قرآن، نبی کی ایک بیٹی ہوتی، میرا رب کہتا، وبنتک، اپنی بیٹی سے کہہ دو۔ اللہ نے بنت کا لفظ نہیں بولا، جمع کا صیغہ، فرمایا، وبناتک، بیٹیوں سے کہہ دو۔ جمع دا صیغہ تن یا تن توں زیادہ تے بولیا جاندا اے۔ معلوم ہوندا اے نبی پاک دیاں تن توں زیادہ بیٹیاں۔ مسلماناں، نبی دیاں چار بیٹیاں۔ اللہ اللہ اللہ، نبی پاک دیاں چار بیٹیاں نیں۔ میں صدقے جاواں، قربان جاواں، توجہ دے نال سندیاں جانا۔ اللہ اللہ، وبناتک، اپنیاں بیٹیاں نوں فرما دیو، ونساء المؤمنین، اور مومنات عورتاں نوں کہہ دیو، یدنین علیہن من جلابیبہن، اپنیاں اوڑھنیاں اوڑھیا کرو، پردہ کریا کرو، زینت چھپایا کرو، اپنیاں اوڑھنیاں اوڑھیا کرو۔ اللہ اکبر کبیرا۔ رائے میرے عمر دی اے، اللہ دا قرآن بن کے آ گیا۔ قیامت تک واسطے مومن عورتاں دے واسطے پردے دا حکم آ گیا اے، پردے دا حکم آ گیا۔ میرا اللہ عمر نال پیار کنا کردا اے۔ میں صدقے جاواں، قربان جاواں۔ اللہ پاک دا قرآن ایویں نہیں کہہ رہیا، رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ اولئک حزب اللہ۔ اللہ پاک نے فرمایا، اے نبی پاک دے صحابہ او مقدس لوگ نیں، اللہ انہاں تے راضی، اے اللہ تے راضی، اے اللہ تے راضی، اللہ انہاں تے راضی اے۔ اللہ اکبر کبیرا۔ حضرات گرامی، توجہ دے نال سندیاں جانا، میں صدقے جاواں، قربان جاواں۔ عمر، توں کتنا قیمتی بن گیا ایں۔ اسلام وچ آ کے اللہ نے تینوں کنیاں شاناں عطا فرمائیاں، کتنا اللہ پاک نے پروٹوکول عطا فرمایا۔ اللہ اکبر کبیرا۔ حضرات گرامی، توجہ کردیا جانا۔ عمر دی عظمت نوں سلام۔ عمر اخلاق والا، عمر جرأت والا، عمر حوصلے والا، عمر عظمت والا، عمر مقام والا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جدوں امیر المومنین بنے سن نا، تے اک نجرانیاں دا وفد آنا سی، فوج دا کمانڈر سی ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ، عرض لے کے آئے، درخواست لے کے آئے، امیر المومنین جی، درخواست لے کے آیا ہوں، نجران سے عیسائیوں کا وفد آ رہا ہے، آپ کوئی بہترین سا سوٹ بنوائیں، مجھے آرڈر دیں، میں آپ کا حلہ بنواؤں، میں آپ کا کوئی آپ کے شایان شان سوٹ بنواؤں، وہ زیب تن کر کے آپ نجرانیوں سے ملاقات کریں، رعب اور بڑھ جائے گا، دبدبہ بڑھ جائے گا۔ کنے کہیا؟ فوج دے کمانڈر نے، فوج دے۔ تے عمر دا جواب سنا دیاں، ابو عبیدہ، جے توں نبی دا صحابی نہ ہوندا نا، میں تینوں سزا دینی سی۔ توں مینوں کیہو جیہا مشورہ دین آیا؟ او میری عزت کپڑیاں وچ؟ سوٹ پاواں گا تے ساڈی عزت اے؟ اوئے اسی اٹھ چران والے، اسی مکے دے پہاڑاں چ ڈنگر چران والے۔ میرا باپ خطاب مینوں اٹھ چران بھیجدا سی، میرا ابا مینوں کہندا ہوندا سی، عمر پتر، تینوں تے اٹھ وی چرانے نہیں آندے، تیری زندگی کیویں گزرے گی؟ عمر پتر، تینوں تے اٹھ وی نہیں چرانے آندے، تیری زندگی کیویں گزرے گی؟ او عمر جنوں ابا کہندا سی تینوں اٹھ نہیں چرانے آندے، اوہدا ناں سن کے قیصر و کسریٰ دے ایواناں چ زلزلے طاری ہو رہے نیں، ایہہ کپڑیاں دی وجہ توں؟ سانوں اللہ پاک نے عزت قرآن نال عطا فرمائی، ساڈی عزت اسلام نال۔ اللہ اللہ اللہ، ساڈا شان تے مقام اس بات اندر نہیں ساڈے کپڑے سوہنے ہونے چاہیدے، ساڈا شان اس بات اندر ہے اسی کملی والے دے غلام ہاں، اسی نبی پاک دے خادم ہاں، اسی نبی پاک دے نوکر ہاں۔ سانوں عزتاں اسلام نال ملیاں، سانوں عزتاں قرآن نال ملیاں نیں۔ اللہ اللہ اللہ۔ حضرات گرامی، جنہاں پیار پایا اے، اللہ نے شاناں عطا فرمائیاں۔ کیوں نہ پیار نال کہہ دیاں، حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں، حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں، سونہہ رب دی جگ اندر انہاں عزتاں ہی پائیاں نیں۔ سونہہ رب دی جگ اندر اوہناں عزتاں ای پائیاں نیں۔ اللہ واللہ اللہ، اج دے حکمران ذلیل ہوندے نیں، مکے والے ذلیل، ہاں، اج دے مسلمان حکمران ذلیل ہوندے نیں، امریکہ ذلیل کردا اے، کافر ذلیل کردے۔ کیوں؟ ایہناں اپنے آپ نوں اسلام دے رنگ چ رنگیا ای نہیں۔ او اسلام دے رنگ وچ اپنے آپ نوں رنگ تے سہی، اللہ دی قسم اے، تینوں دنیا سلام کرے گی، تینوں کافر سلام کرن گے۔ اللہ واللہ اللہ، صدیق وی جنتی اے، فاروق وی جنتی اے۔ نہیں بولے۔ صدیق وی جنتی اے، فاروق وی جنتی اے، خوشخبریاں میرے آقا نے لوگو خود فرمائیاں نیں، خوشخبریاں میرے آقا نے لوگو خود فرمائیاں نیں، حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں۔ اللہ اللہ، کس نبی دی نسبت؟ اللہ اللہ اللہ، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیا، جو دائی حلیمہ نے لوگو عظمتاں پائیاں نیں، جو دائی حلیمہ نے لوگو عظمتاں پائیاں نیں۔ کیوں؟ حسنین دے نانے نال جنہاں پکیاں لائیاں نیں، سونہہ رب دی جگ اندر اوہناں عزتاں ای پائیاں نیں۔ اللہ اللہ، اوہناں اکھیاں دی قسمت توں جند جان کراں صدقے، جنہاں اکھیاں نوں مولا نے اوہ گلیاں وکھائیاں نیں۔ جناب عمر رضی اللہ تعالیٰ، کہو رضی اللہ تعالیٰ، رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی احد دے میدان پہاڑ تے چڑھے نیں، عمر وی نال، صدیق وی نال، عثمان وی نال، گلاں کردے کردے چڑھ گئے۔ جدوں پہاڑ دی چوٹی تے گئے، پہاڑ نے حرکت کیتی، میرے نبی نے پیر ماریا، آپ نے پیر مار کے فرمایا، اثبت یا احد، اوئے احد رک جا، احد رک جا، نہ کپکپی کر، نہ نخرے کر، نہ ہلچل کر، رک جا۔ تینوں پتہ نہیں تیرے تے اک نبی کھڑا اے، اک صدیق کھڑا اے، دو ہون والے شہید کھڑے نیں۔ دو ہون والے شہید کھڑے نیں۔ بشارتاں میرے پاک نبی نے دتیاں نیں، بشارتاں میرے مصطفیٰ نے دتیاں نیں۔ میں صدقے جاواں، قربان جاواں، محبت دے نال سندیاں جانا، توجہ دے نال سندیاں جانا۔ جناب سیدنا عمر فاروق دی بات کر رہیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تبوک دا میدان اے نا، میرے پاک نبی نے فرمایا، تبوک دیاں تیاریاں کرو، تبوک دیاں تیاریاں کرو، تبوک دیاں تیاریاں کرو۔ صحابہ چندہ لے کے آئے اسلام واسطے، صحابہ چندہ لے کے آئے اسلام واسطے۔ عمر کہندے نیں، اس دن میں سوچیا، ابو بکر ہر میدان چ نمبر لے جاندا اے، اج نہیں ودھن دینا، کیونکہ اج نبی نے زور بڑا دتا اے، صلی اللہ علیہ وسلم۔ اج آقا نے چندے دا اعلان بڑا زور نال کیتا اے، اج اینا چندہ دینا اے، ابو بکر نوں کڈھ جانا اے۔ اللہ اللہ اللہ، حضرات، مقام اپنا اپنا اے، شان اپنا اپنا اے۔ کعبہ دے رب دی قسم اے، کعبہ دے رب دی قسم اے، جیہڑی اکھ نال میں ابو بکر نوں ویکھنا، اوسے اکھ نال میں پیارے علی نوں ویکھنا۔ جیہڑی اکھ نال جناب عمر نوں ویکھنے آں، اوسے اکھ نال جناب علی نوں ویکھنے آں۔ جیہڑی اکھ نال عثمان دا حیا کرنے آں، اوسے اکھ نال مولا علی دا حیا کرنے آں۔ اللہ واللہ اللہ، سارے صحابہ دا ادب کرنے آں نبی پاک دی وجہ توں، سارے صحابہ دا احترام کرنے آں نبی پاک دی وجہ توں۔ اللہ واللہ اللہ، نہیں جی نہیں، عمر نہیں ٹھیک بھئی۔ کیوں عمر نہیں ٹھیک؟ جدوں آقا دنیا توں جان لگے سن نا، تے نبی پاک نے فرمایا سی، کاغذ قلم لیاؤ، میں کجھ لکھ دیاں۔ سنیا؟ عمر نے کہیا سی، حسبنا کتاب اللہ، سانوں قرآن کافی، آقا جی ٹینشن نہ لو۔ حالانکہ نبی پاک نے مولا علی دی خلافت لکھنی سی، عمر رکاوٹ بن گیا۔ ایہناں جھلیاں نوں پچھو گھر کیہدا سی؟ اور جدوں نبی پاک دنیا توں جا رہے نیں، آخری وقت، عمر دے گھر سن؟ گھر کیہدا سی؟ میرے نبی دا گھر اے۔ علی کون اے؟ اہل بیت نیں، نبی دے گھر والے۔ عمر دی کی مجال اے، گھر علی دا ہووے تے عمر کاغذ قلم نہ لیان دے۔ حضرات، فرضی کہانی اے۔ جناب عمر نے صرف اتنی گزارش کیتی، یا رسول اللہ، تہاڈی تکلیف دی وجہ توں اسی پریشان نہیں ہوندے۔ تہاڈے جان توں بعد اسی اللہ دے قرآن نوں تھام کے رکھاں گے۔ حسبنا کتاب اللہ، سانوں قرآن کافی ہے۔ انہاں تے نبی پاک دی تکلیف دی وجہ توں عرض کیتا سی۔ یار دوستاں کہیا جی خلافت چ رکاوٹ بن گئے۔ او جھلیا، جے عمر خلافت چ رکاوٹ بنیا اے، پھر پیارے علی نوں مشکل کشا کہنا اے، تے اے مشکل نہیں ہے؟ نہیں سمجھ آئی؟ خلافت دا چھن جانا مشکل نہیں ہے؟ یاد رکھنا، یاد رکھنا، نبی کے سارے صحابہ آپس میں شیر و شکر تھے۔ نبی کے سارے صحابہ آپس میں پیار کرنے والے۔ جی تاریخ کہندی ہے، جی تاریخ کہندی ہے کہ عمر نے نبی کی بیٹی فاطمہ پر دروازہ گروایا اور اس پر آگ لگا۔ تاریخ یہ کہندی ہے، اور ایسی تاریخ کو میں پاؤں کی ٹھوکر پر رکھتا ہوں، مجھے عمر کی شان سمجھنے کے لیے قرآن کافی ہے۔ لئی پھر تو تاریخ دیاں کتاباں، میں کسی تاریخ کو نہیں مانتا جو صحابہ کا گلہ کرے، جو صحابہ کا شکوہ کرے۔ صحابہ کا پیار قرآن بتاتا ہے۔ سنا دیاں قرآن؟ 26واں پارہ، اللہ دا قرآن کہندا اے، محمد رسول اللہ والذین معه أشداء على الكفار رحماء بينهم، رحماء بينهم، رحماء بينهم۔ آپس اندر محبت والے، آپس اندر پیار والے، آپس اندر محبت والے، آپس اندر پیار والے۔ اے اللہ دا قرآن اے۔ مسکین قاری خالد دی روح تڑپی، میرا قلم حرکت وچ آیا، میں جملے بنا دتے۔ آپس اندر پھلاں دی بہار بن گئے۔ میرے اپنے بنائے جملے، اللہ قبول کر لوے، قیامت نوں صحابہ دا ساتھ نصیب کر دیوے۔ آپس اندر پھلاں دی بہار بن گئے۔ اللہ اللہ اللہ، میرا وجدان کہندا ہے، میرا ایمان کہندا ہے، میریا سوہنیا ربا، جنت صحابہ نال ملاقات کرا دئیں۔ ملاقاتاں ہون گیاں، میں صحابہ نوں صحابہ دے نغمے سناواں گا۔ میں کہواں گا، سوہنیو، میں تہاڈی شان اندر مسجد مبارک دے منبر تے سنائے، مرکز زمزم دے منبر تے سنائے، میں پاکستان دے کونے کونے اندر جا کے سنائے۔ آپس اندر پھلاں دی بہار بن گئے، کافراں لئی ننگی تلوار بن گئے۔ آپس اندر پھلاں دی بہار بن گئے، کافراں لئی ننگی تلوار بن گئے۔ 26ویں سپارے چ اعلان ہو گئے، جیہڑے جیہڑے سوہنے دے غلام ہو گئے، جیہڑے جیہڑے آقا دے غلام ہو گئے، جنتاں دے اوہناں لئی اعلان ہو گئے۔ ابوبکر پیارے گھر بار لٹایا اے، عمر نے آقا دا چا مان ودھایا اے، عثمان تے علی بھی قربان ہو گئے۔ عثمان تے علی بھی قربان ہو گئے، جیہڑے جیہڑے سوہنے دے غلام ہو گئے۔ اللہ اللہ اللہ، رحماء بينهم أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا۔ يبتغون فضلا من الله ورضوانا۔ اللہ اللہ اللہ۔ حضرات گرامی، اک دن جناب علی، حق دے ولی، شیر جلی رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک دی مسجد نبوی دے کولوں گزرے، اندر ویکھیا نویں چراغ جل رہے نیں، مسجد ساری روشن۔ توجہ میرے ول، او مسجداں نال پیار کرنے والو، مسجداں دا خیال کرنے والو، مسجداں تے خرچ کرنے والو، مسجد اندر چراغ روشن نیں۔ اللہ اللہ اللہ، روشنی ہو رہی، جگمگ ہو رہی ہے۔ جناب علی نے پچھیا، بھئی، آ نویں چراغ، ماشاءاللہ، مسجد ساری روشن، کنے لائے؟ دسیا گیا، عمر نے جلائے۔ کنے چراغ لائے؟ ایہہ تیل دے بلب کنے لائے؟ عمر نے لائے۔ جناب علی نے خوش ہو کے فرمایا، جا عمر، توں اللہ دے گھر نوں روشن کیتا اے، جا تیرے حق اندر علی دی دعا اے، اللہ تیری بنن والی قبر نوں روشن کر دیوے۔ اللہ تینوں قبر دا نور نصیب فرمائے، اللہ تینوں قبر دی روشنی عطا فرمائے۔ اللہ اللہ اللہ، میرے عمر دی خلافت دا زمانہ اے۔ حضرات گرامی، یمن چوں کپڑے آئے، صحابہ نوں تقسیم کیتے گئے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ توجہ فرمانا ذرا۔ صحابہ نوں تقسیم کی، ایہہ قمیض کنوں پورجی؟ اینوں اے، پا بھئی، چل بھئی تینوں پکی۔ آہ قمیض، چل بھئی تینوں۔ حسین قریب آئے نا ذرا، ایہہ حلہ پا، ایہہ پا۔ سارے ہی وڈے نکلے۔ فرمایا، نہ نہ، میرے علی دا جگر پارہ، زہرا دے جگر دا ٹکڑا، ٹٹیا دل نہ لے کے جائے۔ اوسے مجلس اندر بندہ ٹوریا، یمن دا سفر کر، میرے حسین واسطے ریشمی حلہ لے، میرے حسین واسطے بہترین حلہ لے کے آ۔ میرے حسین واسطے لباس لے کے آ، میرے حسین واسطے لباس لے کے آ۔ اللہ اللہ اللہ، عمر دا زمانہ، توجہ فرماؤ، عمر دا زمانہ اے، توجہ فرماؤ۔ دو ابھردے لڑکے آئے، دو ابھردے لڑکے، امیر المومنین نال ملاقات کرنی اے۔ پہلا کون آیا اے؟ عبداللہ بن عمر، عمر دا بیٹا۔ روک دتا گیا، چلے جاؤ، عمر مصروف نیں، عمر مصروف نیں، چلے جاؤ۔ امیر المومنین، بے شک تہاڈے ابو جی نیں، مصروف نیں، چلے جاؤ۔ تھوڑی دیر گزری، علی دا لخت جگر حسن آیا۔ امیر المومنین جی، حسن بن علی۔ فرمایا، جلدی لیاؤ اندر، جلدی لیاؤ۔ جناب حسن نے ملاقات کیتی۔ شام نوں فارغ ہوئے، پتر دی ملاقات ابے نال، عمر دے بیٹے عبداللہ دی ملاقات ابا جی نال۔ ابا جی، میں تہاڈا بیٹا نہیں؟ پتر، توں میرا بیٹا ایں، میں تینوں پالیا اے، تینوں میں پوسیا، تینوں میں جوان کی۔ ابا جی، میں گیا، اجازت نہیں ملی، چلا جا۔ حسن آیا اے تے اوہنوں اجازتاں مل گئیاں، اندر بلا لیا جے، میری کوئی ویلیو نہیں۔ او پتر، ایڈی گل دا غصہ کر گئے، پہلے حسن ورگی امی تے اپنی بنا۔ تینوں پتہ نہیں حسن کیہڑی ماں دا پتر اے، نبی دی بیٹی فاطمہ دا بیٹا اے۔ تینوں پتہ نہیں، اپنے اوہدے نانے ورگا اپنا نانا تے لیا۔ حسن دا نانا، آمنہ دا لال محمد اے۔ حسن دیاں ریساں نہ کرو، حسن حسن اے، حسین حسین اے۔ حضرات، ہم نے تو وہ علم پڑھا ہے، ہم نے وہ کتابیں پڑھی ہیں جو صحابہ اور اہل بیت کا پیار بتاتی ہیں، محبت بتاتی ہیں۔ توں پتہ نہیں کتھوں پلندہ چک لیاندا، جتھوں نفرت ملدی، جتھوں بغض ملدا اے، جتھوں تبرا ملدا اے۔ نہیں مانتے ہم ایسی کتابوں کو جو صحابہ کا گلہ کرے، ہم تو ان کتابوں سے، اور سب سے بڑی کتاب صحابہ کے پیار والی وہ اللہ کا قرآن ہے۔ وہ اللہ کا۔ حضرات توجہ فرماؤ، توجہ فرماؤ، گل دھیان نال سننے والی۔ کون علی، کون عمر رضی اللہ تعالیٰ؟ عمر خلافت دا زمانہ اے، راتاں نوں گشت کردے نیں، دنیا مٹھی نیند ستی اے، گشت پئے کردے نیں۔ اللہ اللہ اللہ، دور حاضر دا حکمران، باہر گن مین کھڑے نیں، ایدھر وی کلاشن والا، اودھر وی کلاشن والا، چھت اتے جناب سٹین گن ٹنگی اے۔ کیوں جی؟ تھلے حکمران ستا اے۔ تھلے حکمران۔ جے بندے دے پتراں والے کم کیتے ہوندے تے اینے گن میناں دی لوڑ؟ بندے دے پتراں والے کم کیتے ہوندے، ایڈے باڈی گارڈاں دی لوڑ؟ سفیر آیا سی ایران دا، پچھدا پھرے، جی امیر المومنین کا محل کہاں ہے؟ انہوں نے کہا، جی خیر ہے؟ جی میں ایران سے آیا ہوں، سفیر ہوں، جس کا نام سن کر بڑے بڑے سلطان کانپتے ہیں، میں اس سے ملاقات۔ انہوں نے کہا، او درخت دے تھلے جیہڑا ننگی زمین تے بغیر بسترے دے ستا اے، ساڈا امیر المومنین۔ انہوں نے کہا، مذاق نہ کر، میں سفیر ہاں، میں سفیر ہاں، میں دوروں آیا، میں ملاقات کرنی ہے، میں سلطنت کے ایوان چ جانا ہے، میں نے ایوان میں جا کر تمہارے حکمران سے ملاقات کرنی ہے۔ مسلمان مسکرا کے کہتا ہے، ہمارا حکمران وہ محلوں میں رہنے والا نہیں ہے، ہمارا حکمران جھونپڑیوں میں رہنے والا عمر۔ عمر زمین تے لیٹے نیں، کنڈ نوں مٹی لگی اے، کھڑا ہو کے کہندا اے، عدلت، عدلت، عمر تو نے عدل کیا، انصاف کیا، نمت، مٹھیاں نیندراں سوں گیا، تینوں گن میناں دی وی لوڑ نہیں۔ واہ، تیری سلطنت نوں سلام، تیری حکومت نوں سلام۔ عمر عمر ہی اے۔ بولو عمر، عمر۔ عمر عمر ای اے۔ کون ریساں کردا عمر دیاں رضی اللہ تعالیٰ؟ عمر نوں اللہ پاک نے شاناں عطا فرمائیاں، رضی اللہ عنہم۔ عمر دے ناں توں، عمر دے ناں توں ڈردیاں کفر دیاں کل ذاتاں۔ عمر عمر ہے، عمر عمر دیاں کیا باتاں۔ عمر دے ناں توں کفر دیاں ڈردیاں کل ذاتاں۔ عمر عمر ہے، عمر عمر دیاں کیا باتاں۔ عمر جو بولن لئی اپنے لب کھولدا اے، بن جاندا قرآن عمر جو بولدا اے۔ کھول بخاری، مسلم، ترمذی، مشکاتاں۔ عمر عمر ہے، عمر عمر دیاں کیا باتاں۔ عمر عمر ہے، عمر عمر دیاں کیا باتاں۔ رضی اللہ عنہم۔ گشت کر رہے نیں، رات دا سماں اے، اک بندہ خیمے توں باہر بیٹھا، مرجھایا، پریشان، اندروں خاتون دے کرہان دی، ہائے ہائے دی آواز آ رہی اے۔ پچھیا، بیلیا کون؟ جی میں مسافر ہاں، دوروں آیا، مدینے کم سی، امیر المومنین عمر نوں ملنا سی، رات پے گئی اے، خیمہ لا کے ایتھے آرام کر رہے ہاں۔ میری بیوی امید نال، اللہ کوئی بچی بچہ دین والا اے، اللہ اللہ، غریب ہاں، پردیسی ہاں، مسافر ہاں، میرے کول کوئی دائی دے انتظام دا خرچہ، انتظام کرن دا خرچہ کوئی نہیں۔ آپ نے فرمایا، ٹھہر، میں ہنے ہی آیا۔ توجہ میرے ول، توجہ میرے ول۔ اینوں نہیں پتا ایہہ بندہ کون اے، ایہہ امیر المومنین اے۔ اللہ اللہ اللہ، اپنی بیوی نوں لیاندا، خدمت دے واسطے کوئی سامان بھی لیا، کوئی کھان دیاں چیزاں لئیاں، توجہ فرماؤ، کوئی کپڑا شپڑا لیا، خیمے دے اندر بھیجیا اے، جا، جا کے بیوی دی خدمت کر۔ اللہ اللہ اللہ، آپ زمین تے چوکڑا مار کے عمر بندے دے نال بیٹھ گئے، گلاں باتاں کردے رہے۔ اینوں ہلے کوئی پتہ نہیں ایہہ امیر المومنین، ایہہ عمر جنوں ملن واسطے آیا۔ تھوڑی دیر توں بعد اندروں بیوی دی آواز آئی، یا امیر المؤمنین، ابشرہ بغلام۔ اے امیر المومنین جی، اس بندے نوں خوشخبری دے دیو، تینوں اللہ نے پتر دتا اے۔ اوہ بندہ کمب گیا، امیر المومنین؟ انت امیر المومنین؟ میں عمر ہی ہاں، میں تیرے تے احسان نہیں کیتا، تیری خدمت کرنا میری ذمہ داری، تیری خدمت کرنا میری ذمہ داری ہے۔ حضرات، عمر کون ہے؟ توجہ میرے ول۔ کپڑے آئے تقسیم واسطے کہ صحابہ اندر تقسیم کر دیو۔ کپڑا اتنی مقدار اندر ہے، ہر صحابی نوں اک اک چادر ملی۔ اگلا جمعہ آیا، میرے عمر جمعہ پڑھان آئے، اک تہبند بنھے، اک چادر موڈیاں تے سٹی، خطبہ دے رہے نیں۔ اک بندہ کھڑا ہو گیا، امیر المومنین جی، اک سوال ہے۔ کر بھائی، کی سوال ہے؟ دس دیاں۔ جی، سانوں چادراں ملیاں سن اک اک، ساڈا سوٹ نہیں بنیا، ساڈا سوٹ نہیں بنیا۔ آ جناب دا سوٹ پورا ہے، لگدا ہے تساں سانوں تھوڑا دتا ہے، آپ زیادہ رکھیا ہے۔ تسی امیر المومنین ہو۔ حضرات گرامی، ایتھے لینڈ کروزراں، وزیراں دے پتراں واسطے لینڈ کروزراں، کتیاں نوں سفر کرایا جا رہیا اے سی گڈیاں دے اندر۔ ہائے ہائے، عوام رل گئی بجلی دے بلاں توں، عوام رل گئی بجلی دے بلاں توں، گیس دے بلاں توں۔ واہ عمر، اللہ سوہنیا، اج قوم پیاسی ہے، انصاف والا کوئی حکمران مل جائے۔ اللہ، زمین ترس گئی عدل تے انصاف نوں، کوئی عمر بھیج دے۔ اللہ سوہنیا، کوئی عمر جیسا آ جائے۔ اللہ اللہ اللہ، ایتھے جیہڑا بھی آندا ہے کھان والا ہی آندا ہے، جیہڑا بھی آندا اپنیاں نسلاں سوارن والا آندا ہے، جیہڑا بھی آندا ہے دوسرے تے الزام لان والا آندا ہے، جیہڑا بھی آندا ہے اپنیاں نسلاں سوارن والا آندا ہے، اگلے 10 الیکشناں دا خرچہ اکٹھا کرن والا آندا ہے۔ ہائے اللہ میری توبہ۔ او لوگو، دو چادراں میرے عمر دے کول نیں۔ بندہ کھڑا ہو گیا، بندہ کھڑا ہو گیا، ڈانٹیا نہیں، دبکیا نہیں، توں کون نہ پچھن والا، میں حکمران ہاں۔ نہیں، نہیں۔ فرمایا، اس مجمع اندر میرا پتر عبداللہ بھی ہے کہ کوئی نہیں؟ ادھر عبداللہ۔ جی ابو جی۔ فرمایا، پتر دس انہاں نوں تیرے ابے عمر دا سوٹ کیویں بنیا؟ دس قوم نوں تیرے باپ عمر دا سوٹ کیویں بنیا؟ کتے ایسا نہ ہووے قیامت نوں دعویٰ نہ کر دین۔ اج دنیا تے مسئلہ حل کر دے۔ پورے مجمع دے اندر عبداللہ کھڑے ہو کے کہندے نیں، لوگو، ساریاں نوں اک اک چادر ملی، میرے ابا جی نوں اکو چادر ملی، تے جیہڑی چادر مینوں ملی سی، میں ابا جی نوں دے دتی اے، تاں میرے ابا جی دا سوٹ بنیا اے۔ اللہ اللہ اللہ، ساری دنیا چپ ہو گئی۔ واہ عمر، تیرے عدل نوں سلام، واہ عمر، تیرے احسان نوں سلام، تیرے انصاف نوں سلام۔ رضی اللہ عنہم ورضوا عنہ، اولئک حزب اللہ۔ اک دن میرے عمر منبر تے کھڑے، توجہ فرماؤ، عمر منبر تے کھڑے نیں، اعلان کر چھڑیا بھئی زیادہ حق مہر نہ بنھیا کرو، زیادہ حق مہر زیادہ نہ بنھیا کرو۔ ایتھوں معلوم ہوندا اے جیہڑا پاکستان چ رواج اے جی، شرعی بنھ دیو جی، شرعی، شرعی۔ اینوں حق مہر دی واری بڑی شریعت یاد آئی اے۔ جدوں خسرے نچائے اودوں شریعت یاد نہیں آئی، جدوں دھیاں نچائیاں اودوں شریعت یاد نہیں آئی، جدوں بھین دا بھنگڑا ویکھیا بدبخت نے اودوں شریعت یاد نہیں آئی، جدوں ڈوماں تے مراسیاں تے ویلاں کرائیاں اودوں شریعت یاد نہیں آئی، جدوں 15، 20، 30 ہزار لٹا چھڈیا اودوں شریعت یاد نہیں آئی۔ حق مہر دی واری آئی جی، شریعتی بنھ دیو۔ شریعتی کنا؟ 32 روپے 6 آنے۔ پتہ نہیں تیری شریعت کنے دتی 32 روپیاں والی۔ یہ 32 روپے 6 آنے والی کوئی شریعت نہیں ہے۔ بندے کی طاقت کے مطابق حق مہر ہوتا ہے۔ لکھ روپیہ گڈیاں تے لا چھڈیا اے، 50 ہزار دیاں ویلاں کرا چھڈیاں، لکھ روپیے دا لہنگا لے آندا اے۔ حق مہر دی واری آئی، اس بی بی the عزت 32 روپیے رہ گئی۔ ظالما، تینوں شرم نہیں آندی، تینوں غیرت نہیں آندی، حیا نہیں آندا؟ اس عورت دی عزت 32 روپیے اے۔ مراسی، تیری بیوی نال تے مراسی چنگا رہ گیا جنہوں 20 ہزار دیاں ویلاں ہو گئیاں۔ بیوی نوں کہنا 32 روپے دے دیو۔ اپنی عقل دا علاج کرا، اپنے دماغ دا علاج کرا، شریعت دا مذاق نہ اڑا۔ ہر کم شریعت دے خلاف کردا اے، ہر کم شریعت دے الٹ کیتا اے۔ شریعت دیاں دھجیاں اڑائیاں، غیرت دیاں دھجیاں اڑا دتیاں، حیا دیاں دھجیاں اڑا دتیاں۔ جدوں حق مہر دی واری آئی جی، شریعتی بنھ دیو، یعنی گھٹ توں گھٹ بنھیا جے، گھٹ توں گھٹ۔ لکھ لو 500 روپیہ، چلو 500 لکھ دیو، 500 لکھ دیو، 5000 لکھ دیو، 5000، 5000 لکھ دیو۔ ہائے ہائے، ہائے ہائے۔ او سمجھو شریعت نوں، مرد کی طاقت کے مطابق ہے۔ آ جیہڑا زیور بنا کے لیاندا ای، نہیں جی نہیں، ایہہ نہیں بنھنا، نہیں، کل رولا وی پے سکدا اے نا۔ نیت ای پہلے دن توں ای خراب اے، کل رولا پے سکدا اے، کل طلاق ہو سکدی اے، کل مسئلہ بن سکدا اے۔ پہلے دن توں ای نیت خراب اے، پکی نیت نال اللہ دی ذات تے توکل ہے ای نہیں۔ مولا دی ذات تے توکل کر۔ اللہ، میں تیرے نبی دی شریعت دی لاج رکھی اے، ساڈا توں بھرم رکھ لئیں، زندگی بھر ساڈا سلوک توں برقرار رکھ۔ شادی کروا ماں توں دعا لے کے، شادی کروا اپنے ابے توں دعا لے کے، شادی کروا غریباں توں دعا لے کے۔ اساں ولیمے تے بلانا اے جیہڑا کم از کم 5000 نیوندرا پائے، اساں ولیمے تے بلانا اے جیہڑا 10,000 نیوندرا پائے، اساں جناب برات تے لے جانا اے جیہڑا جناب کم از کم 5000 دی سلامی لے کے آئے۔ ماڑے بندے دی زندگی کوئی نہیں، ماڑے بندے دی واہ ای کوئی نہیں۔ ہائے اللہ میری توبہ۔ روگاں وچوں اوئے روگ اول آ، تے جس دا نام غریبی، کنڈ وکھا کے اوئے لنگھ جاندے نیں جو رشتے دار قریبی۔ اللہ واللہ اللہ، بندہ خزانہ وی حق مہر دے سکدا اے۔ نبی پاک نے فرمایا، گندا ولیمہ، برا ولیمہ اے جیہدے اندر امیر بلائے جان، غریب چھوڑے جان۔ غریباں نوں وی بلایا کر، پورا پروٹوکول دیا کر، غریباں نال وی پورا پیار کریا کر، غریباں نال وی پوری محبت کریا کر۔ غریب رشتے داراں نوں نظر انداز نہ کریا کر، غریب رشتے داراں دی انسلٹ نہ کریا کر، غریب رشتے داراں دیاں کرسیاں الگ نہ رکھیا کر۔ انہاں غریباں نال پیار توں کریں گا، پروردگار تیرے نال پیار کرے گا۔ بندے دی وسعت حیثیت دے مطابق حق مہر۔ اک عورت کھڑی ہو گئی، حضرت جی، آ جیہڑا تساں کہیا زیادہ حق مہر نہ بنھو، قرآن کھولو ذرا۔ قرآن پڑھ کے ویکھو، اوتھے لکھیا ہے کہ بندہ خزانہ وی دے سکدا ہے، تے رب سانوں خزانے دلواندا ہے تے تسی حق مہر گھٹ کراون ڈئے او۔ فرمایا، قرآن لیاؤ۔ جے قرآن ویکھیا، اوتھے لکھیا سی کہ جدوں کوئی ان بن ہو جائے، طلاق دے، خزانہ وی اگر حق مہر دتا ہے نا، خزانہ وی حق مہر دتا ہے۔ اللہ، حق مہر دا ذکر کیتا تے خزانے دا ذکر آیا۔ عمر دی اکھاں چ آنسو آ گئے۔ فرمایا، لوگو، میں اپنا فیصلہ واپس لینا، میرے کولوں غلطی ہو گئی، بی بی نے بالکل سچ کہیا ہے، خزانہ وی حق مہر دتا جا سکدا، سونا دتا جا سکدا ہے، چاندی دتی جا سکدی، مکان حق مہر چ دتا جا سکدا ہے، پلاٹ دتا جا سکدا ہے۔ حضرات سنیے، عمر، بندہ آیا ہے، جی میرا ناں ابو لؤلؤ فیروز ہے، مغیرہ بن شعبہ دا غلام۔ او میرے کولوں جزیہ ٹیکس زیادہ لیندے، ذرا کم کروا دیو۔ عمر نے فرمایا، کی تیرا کم ہے؟ جی میں پتھر دا کم کرنا، چکیاں وی بنانا، ہور وی بڑیاں بڑیاں پتھر دیاں چیزاں بنانا، بڑا میرے کولے فن ہے۔ جناب عمر نے فرمایا، یار جیہڑا تیرا کم ہے نا، اوہدے مطابق تیرا ٹیکس کچھ زیادہ نہیں، مناسب ہی ہے۔ تے متھے وٹ پا کے نا، گھوری پا کے بہہ گیا۔ لوکاں نوں سپورٹ کردے او، میری واری آئی ہے تے مینوں چپ کرا چھڈیا ہے۔ چلو، اندر منصوبہ بنان لگ پیا، میں حملہ کرنا عمر تے۔ جناب عمر نے فرمایا، یار اک چکی بنا، تینوں پیسے دیاں گا۔ پکا جیہا منہ کر کے کہندا، جی چکی بناواں گا، چکی بناواں گا، مشرق مغرب چکی دیاں دھماں ہون گیاں، بناواں گا۔ کہہ کے چلا گیا۔ عمر نے صحابہ اکٹھے کر لئے، یار، او مجوسی ابو لؤلؤ فیروز مشرک انج دی گل کر گیا ہے، مینوں لگدا ہے مینوں دھمکی دے گیا ہے۔ سارے صحابہ کہندے، جناب، اوہدیاں گلاں چوں بدبو آ رہی ہے، او تہانوں حملے دی دھمکی دے گیا ہے۔ اللہ اللہ، اجازت ہووے اسی اوہنوں پھڑ لئیے۔ فرمایا، نہیں نہیں، عدل دا تقاضا ہے، جب تک جرم ثابت نہ ہووے میں سزا نہیں دینی۔ جب تک جرم ثابت نہ ہووے میں سزا، اوہدی دھمکی تے میں کیویں سزا دے؟ حضرات گرامی، ایسا ہی ہویا ہے۔ 1 محرم ہے، ہاں، ذوالحج دی آخری تاریخ ہے۔